ساڈے کملے بندے نیں، ایہہ ہن تسی ویکھیا ہونا اے، واجے وجاندے پھردے نیں تے گلیاں سکولاں بھجے پھردے نیں۔ اوہ کی ہویا جی؟ آہندے جی جشن آزادی مبارک ہووے۔ میں تے ہر سال آہنا بھئی آزادی دی مبارک اوہنوں دینی چاہیدی جیہڑا آزاد ہے۔ آہ ساڈے پنڈاں وچ اک ٹرم یوز ہوندی اے، سیری۔ کی سدے نیں؟ سیری۔ آہ ساڈے زمینداراں جٹاں نال اوہ کامے ہوندے نیں، سیری اوہناں نوں سدے نیں۔ غریب لوک اکثر اوہ اوہناں کولوں پیسے لے کے تے اوہناں دا کم کردے نیں۔ اوہناں کول کوئی پچھے بھئی تسی آزاد ہو؟ تاں ساڈے کول تعویذ لین آؤندے نیں، باجی کوئی تعویذ کر دیو، آزاد ہو جائیے۔ راتی میں اک جگہ تے گیا ساں تے اک بچہ مینوں کہہ رہیا سی کہ جی دعا کریا میں آزاد ہو جاواں۔ پتہ لگا بھئی جنہاں کنہاں دے روپیہ 2-2.5 لکھ دینا ہووے، جنہاں دے سر تے پیا ہووے، اوہ اوہناں دی مرضی نال چلن والے ہوندے نیں، آزاد نہیں ہوندے۔ او جشن آزادی منان والیو، پہلاں آزاد ہو تے لو۔ نہیں سمجھ آئی گل؟ سر توں لے کے پیراں تائیں پاکستان قرضے چ جکڑیا اے۔ رب تہانوں ملک دتا سی، پر تسی تے گاہنے رکھیا انگریزاں اگے۔ آزاد تے ہو لو۔ اجے آزاد تسی ہے نہیں، تے نعرے آزادی دے ماردے ہو۔ نہیں سمجھ آئی کہ آ گئی جے تے اونج چپ کیتے ہو؟ او بھائی، آزاد تے ہووو۔ آزاد انج ہوندے نیں جویں طیب اردگان ہے۔ سارے یورپ نے آکھیا نا کہ خبردار، آیا صوفیہ چ میوزیم ہی رہنا ہے، تے انہاں آکھیا حکومت ساڈی ہے۔ ترکی چ حکومت ساڈی ہے، انگریزاں تہاڈی نہیں، اساں اپنی مرضی نال کم کرنا ہے، چلو چھٹی مارو۔ انہاں نوں حق ہے کہ اوہ آزادی دا جشن منا سکدے۔ جی سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ تے جے سانوں پتہ لگے کہ جناب ایہہ بی بی باہر گھلنی ہے، چک کے باہر، ایہہ تہاڈے بندے مارے نیں ریمنڈ ڈیوس نے، ایہنوں اٹھا کے باہر گھل دیو، تے جی اسی پیش کر دینے آں۔ ایمل کاسی توں لے کے ریمنڈ ڈیوس تک جتنے بندے ساڈے کولوں انگریزاں منگے نیں، اساں پیش کر دتے۔ تسی آزاد کیویں ہو؟ ایہہ آزاد اوہ ہوندے نیں جیہڑے اپنے فیصلے آپ کرن۔ تے جنہاں حکم دی تابعداری کرنی ہووے، کیونکہ اساں روپیے لئے نیں، اوہ آزادی کیہڑی ہے تہاڈی؟ ایہنوں ساڈے جٹ آہندے ہوندے نیں، ماں موئی سر سکے تے دھی دے نہ دہیں۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ گل؟ او بھائیا، ساڈے کول آزادی اجے اپنی نہیں پوری۔ جدوں آزاد ہو جاؤ، فیر میں وی آزادی دا جشن مناواں گا تے تسی وی آزادی دا جشن منایا جے۔ آزادی بالکل بڑی نعمت ہے، اس گل وچ کوئی شک نہیں، آزادی نعمت ہے۔ لیکن بھائیا، خدا دا ناں ہے، کلیاں بہہ کے سوچ تے لو، آزادی ہوندی کی ہے؟ عزیزان محترم و گرامی قدر احباب، جاؤ اور اس گل تے سوچ کے پھر نعرے لاؤ۔ میں تے کسے جشن وچ شریک نہیں ہوندا، نہ جشن وچ شریک ہونا تے نہ کسے اپنے بچے نوں کدی آزادی دی مبارکباد دتی ہے۔ اودوں اسی آزاد ہوئے ساں، ایوب دے دور تک آزاد رہے ہاں علامتی طور تے، کیونکہ ایوب دے دور وچ مسلمان ملکاں نوں پاکستان قرضہ دیندا سی۔ ایوب نے دعوت دتی سی فرانس نوں کہ اگر تہانوں قرضہ چاہیدا ہے تے ساڈے کولوں لے لو، ہے۔ ساڈے کول جی ڈی پی اتنی ہے کہ اسی تہانوں قرضہ دے سکنے ہاں، انگریزاں نوں قرضہ دے سکنے ہاں، مڈل ایسٹ وچ قرضہ دے سکنے ہاں۔ اس توں بعد تے بھائیا اسی اجے تک قرضے چ پھسے ہاں۔ قرضہ تے لاہ لو، اجے سیری رلے ہاں۔ ہر پاکستانی انگریزاں دا سیری رلیا ہے، ہر پاکستانی عرباں دا سیری رلیا ہے۔ تے سیریاں نوں جشن آزادی منان دی کی ضرورت ہے؟ ناراض تے نہ ہوندے پئے، بس سانوں سیری کیوں آہندے ہو؟ تے تسی لاہ چھڈو قرضہ تے ایڈا غصہ ہے تے مڑ آکھیا کیوں آہندے ہو؟ ایتھے تے جناب بڑے بڑے بندے آہندے آئے، بس آ کشکول تروڑ کے کرچی کر چھڈنا ہے۔ انہاں تروڑ چھڈیا ہے، کیونکہ اگلا نکا۔ نہیں سمجھ آئی گل؟ آہندے آ نا، بس کشکول تروڑنا اے۔ تے چنگا کیتا نے، انہاں اک واری تروڑیا اے۔ اسی سمجھیا بھئی تروڑ چھڈیا نے، ہن کم مک گیا، کوئی نہیں لینے۔ لیکن انہاں کہیا، کملیو، تروڑیا اس واسطے بھئی اگلا نکا سی، تھوڑا جیہا سائز وڈا کیتا اے۔ کوئی سمجھ آئی کوئی؟ اللہ اکبر۔ اے عزیزا، آزادی دا جشن منا، پر پہلے آزاد تے ہو لے۔ جنہاں دے بچے پیدا ہوندے ہی قرضے وچ جکڑے جاندے نیں، جنہاں دے ملک دی ساری آمدنی قرضیاں دا سود دیندیاں لنگھ جاندی ہووے، انہاں قرضہ کی لینا، انہاں آزادی دا جشن کی منانا؟ میرے دوستو، میرے عزیزو، اللہ کریم سانوں جزائے خیر دیوے اور ساڈے اندر ایسی قوت ایمانی پیدا کرے کہ اسی جے جمہوریت وی رکھنی ہووے تے اسلامی جمہوریہ کریے۔ اسلامی جمہوریہ لیاؤ، اسلامی جمہوریہ، بسم اللہ، اسلامی جمہوریہ۔ تے جے اصل پچھو تے ساڈا جمہوریت نظام ہی نہیں، ساڈا نظام تے خلافت اسلامیہ دا نظام ہے، جیہڑا خلافت راشدہ دا نظام سی، اصل اس نظام دی ضرورت ہے۔ ولیکن اگر جمہوریت ہے تے اینوں اس طرح چلاؤ، اس طرح چلاؤ جویں میرے پاک نبی سرکار نے حکم دتے ہے۔ غریباں دے حق ادا کیتے جان، امیراں دے حق ادا کیتے جان۔ حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم جس وقت خلیفہ سن، تو 18 رمضان نوں آپ مضروب ہوئے مسجد وچ۔ تو 21 نوں آپ دی شہادت ہوئی۔ تو بچے اپنیاں ماواں توں پچھدے نیں، اماں جی، اوہ جیہڑے بزرگ روز ساڈے گھر لنگر دے جاندے آ رات نوں پردہ کر کے، اوہ ہن کیوں نہیں آؤندے؟ تے ماواں دسیا، پتر، اوہ جنہاں نوں اسی سمجھدے آ نا بھئی لنگر دین والے کو بندے نیں، اوہ خلیفۃ المسلمین امیر المومنین علی ابن ابی طالب آ، جیہڑے رات نوں چھپ کے ساڈے گھراں وچ کھانا دے جاندے آ۔ پتر، انہاں دی شہادت واقع ہو گئی۔ ساتھیو اور دوستو، ساڈے اتے جمہوریت لد کے، تھوپ کے، ساڈے دلاں چوں حضور دے دین دا نظام کڈھ دتا گیا۔ اصل ساڈی منزل حضور دا نظام ہے، اصل ساڈی منزل اسلام دا نظام ہے، اصل ساڈی منزل رسول اللہ سرکار دے احکامات نوں ملک تے نافذ کرنا ہے، اسلام نوں قانون دا پہلا درجہ دینا ہے۔